الرحيم كل نفس ذائقة الموت آمنت بالله صدق الله العظيم حمد بیان میں اس رب دی تے جائیں کل کائنات بنائی میں ہوں محبوب دا امتی ہاں جیندی کل نبیات شاہی میں کل اصحاب نو مندا ہاں تے چوں یاراں دا شیدائی میں نوکر آل رسول دا جعفر جنہ کربل جان لٹائی در پیر علی تے دستک دے میرا مرشد ڈھیر سخی ہے در پنجتن پاک دے منگن والیاں نوں اتے ملدا رزق وسیع من کنتو مولا فہذا مولا فرمایا پاک نبی جیندہ جگتے میں مولا ہاں اوندا مولا پاک علی ہے اور قرآن سناون سانگ اتے اے شان حسین کو چھکدا ہے باطل دے سامنے ڈٹ کھڑنا اعلان حسین کو چھکدا ہے جڑے حسین نی مزاج رکھ دے وے جڑے حسین نال محبت کریں دے وے تساں بولو سارے سبحان اللہ میدان ہووے بن کربل دا امتحان حسین کو چھکدا ہے توقیر علی دالال جو ہے قرآن حسین کو چھکدا ہے اے دنیا مسافر خانہ ہے کئی آندے پے کئی جاندے پے کہیں رات گزاری شیش محل کوئی موت دے پٹڑے دھاندا پے کہیں گھر پے وجدے واجے کوئی دھاڑی مار کرلاندا پے سیلڈ اکرم سلطان گئے ایویں وارا ہر دا آندا پے کسے نال وفا نہیں کیتی اس دنیا بے اعتباری نہ محبوب رہا کوئی اتھے نہ اتھے کسے دی سرداری
اتھے پیر نہ لگے کسے دے سب ٹر گئے وارو واری اعظم اتھے دل نہ لاوے نہیں سا جورو سے جان دیواری اور باپ مرے اللہ کرے کہندا باپ نہ وچھڑیا ہوئے باپ سراں دے تاج ہونن او جڑے پیو ماں نال محبت کریں دے وے نا اس سال ثواب دی محفل چائے بیٹھے وے اج اگر تساں آکھسو سبحان اللہ کل اساں بھی مرنے ساڈی منجی بھی ونجنی ہے خوش نصیب ان جنہاں دے پیچھو اے جی اس سال ثواب دی محفل سجی پئی ہے تے کل اساں بھی ونجنے تہاڈا کیا خیال ہے اللہ کہیں دی محنت کو ضائع کر دیندے کہیں دی محبت کو اللہ ضائع کر دیندے نہیں اللہ کہیں دی محنت کہیں دی محبت کو ضائع نہیں کریندا اج اگر فلک شیر صاحب دے اس سال ثواب وچ آئے بیٹھے وے اللہ دی توفیق دے نال آپے نہیں وے آئے اللہ دی توفیق دے نال آئے بیٹھے وے مقبول صاحب دے والد دے اس سال ثواب دی رمضان صاحب دے بھائی دے اس سال ثواب دی محفل وچ آئے بیٹھے وے تے ٹھار ٹھار کے آکھو بیٹھے سبحان اللہ تسا جتی دفعہ علیسو سبحان اللہ اون دی قبر چاندنی تھی سی میرے گاؤں والے میرے چک والے میرے وسطی والے میرے دوست میرے عزیز و اکارے میرے پتر میرے بھیرا میری اس سال ثواب دی محفل سجا کے آدھے بیٹھن سبحان اللہ اللہ ہی دا ثواب و مرحوم کو عطا کرے سی سادہ ایمان ہے اے سادہ ایمان ہے اے حدیث ہے اے قرآن ہے کہ اس سال ثواب مستحب ہے اس سال ثواب جائز ہے اس سال ثواب دا فائدہ مرن والے نو ضرور مل دے تے وقت گج وج کے آکھو بیٹے تساں اج آکھسو کل ساڈی محفل اللہ کرے ایویں سج ونے ساڈے واسطے بھی آکھسن دل کھول کے آکھسن سبحان اللہ دل کھول کے آکھو سبحان اللہ میں شعر پڑھ کے اپنی حاضری لینا چند منٹ دی حاضری ہے باپ مرے باپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا اتے ویر مر کنڈ خالی ماما باج محمد بخشا اتے کون کرے رکھوالی